मेरी मां बहन आई है अपनी बेटी नू कहना बेटा मैं कुरान पाक सुनना है तेरे कोलों। कदी बेटी मां नू कवे अम्मा जी तुसी कुरान सुनाओ मैं सुना। कदी मां बेटी नू कवे बेटा कुरान पढ़ो मैं सुनना है। अल्लाह दी कसम जो घर दा माहौल इंदा होए बेटा बाप को कुरान सुन रहा है, बाप बेटे को सुन रहा है, मां धी को सुन रही है, धी मां को सुन रही है, खामद बीवी को सुन रहा है ते बीवी हाँ ये तो नहीं हो सकता, ये हो नहीं सकता क्योंकि बीवी बंदे नू गल्लां ही सुना सकती है ते बंदा अपनी बुढ़ी नू झिड़का ही मार सकता है। बाकी इंज दा माहौल इल्ला कलील कितों लभदा है। अल्लाह साडा माहौल इंज दा बना दे, बीवी कुरान पढ़े ते बंदा सुने, है बंदा कुरान पढ़े ते बुढ़ी सुने। अज तेनू सुकून नहीं मिलता जिन्नी देर तक गाने नहीं सुन लेंदा, तेनू सुकून नहीं मिलता जिन्नी देर तक जुगता नहीं सुन लेंदा, तेनू सुकून नहीं मिलता जिन्नी देर तक फिल्म दे डायलॉग नहीं सुन लेंदा, तेनू सुकून नहीं मिलता जिन्नी देर तक टिकटॉक ते बेहूदगी नहीं वेख लेंदा। अगर नबी पाक दी पसंद इख्तियार करेंगा तेरी जिंदगी दे अंदर बरकत आणगियां। कुरान सुनिया कर, कुरान दा शौक पैदा कर, सुनिया कर, कुरान सीना ठंडा करया कर। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अक़िमिस सलाता लिदुलूकिश शम्सि इला ग़सक़िल लैलि व क़ुरआनल फज्र इन्न क़ुरआनल फज्रि कान मशहूदा व मिनल लैलि फतहज्जद बिही नाफ़िलतन लक असा अन यबअसक रब्बुक मक़ामा असा अन यबअसक रब्बुक मक़ामन महमूदा व क़ुल रब्बि अदखिलनी मुदखल सिद्क़िन व अख़रिजनी मुख़रज सिद्क़ वजअलनी मिन लदुनक सुल्तानन नसीरा व क़ुल जाअल हक़्क़ व ज़हक़ल बातिल इन्नल बातिल कान ज़हूक़ा व नुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाअ व रहमतुल लिल मुमिनीन व ला यज़ीदु ज़्ज़ालिमीन इल्ला ख़सारा व इज़ा अनअमना अलल इंसानि अरद व नअ बिजानिबिहि व इज़ा मस्सहु श्शर्रु कान यऊसा क़ुल कुल्लुन यअमलु अला शाकिलतिहि फरब्बुकुम अअलमु बिमन हुव अहदा सबीला। तय्यबीन ताहिरीन वला अस्हाबिहि सादिकीनल मुमिनीन वमन तबिअहुम बीईमानिन व इहसानिन इला यौमिद्दीन। रब्बना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना वयस्सिर लनल अमल कमा अल्लमतना व औज़ि'ना शुक्र मा आतैतना। अल्लाहुम्मा
منهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیے جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے تے یارو سنت رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیے دنیا رس دیے پاویں رس جاوے کلے اللہ تو منگنا چاہیے مختصر حمد و ثنا
اور درود و سلام دے بعد زیوکار شامعین و شامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ قرآن پاک دی بڑی مشہور و معروف آیا مبارکہ جو تسا احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر باحثیت امتی ساڈا نبی پاک علیہ السلام دے نال تعلق کیسا ہونا چاہیے بیان کیتا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیجئے اگر تسی چاندے ہو کائنات دا رب تواڈے نال محبت کرے پھر تانوں چاہیے ہے فتبعونی میری پیروی کرو، یعنی نبی پاک علیہ السلام دی اتباع کرو، نبی پاک علیہ السلام دا طریقہ اختیار کرو، نبی پاک دی سنت نال پیار کرو، اور سادے لفظاں دے اندر محبوب دی پسند نو اپنی پسند بنا لو، اور جیڑی چیز نبی پاک نو نا پسند ہے انو نا پسند سمجھو۔ جدوں تواڈی پسند نبی پاک دی پسند دے مطابق ہو جائے گی، اللہ فرماندے نے یحببکم اللہ، میں تواڈے نال محبت کراں گا، میں تواڈے نال پیار کراں گا، تے جدے نال رب پیار کرے او دے نالوں بڑا خوش نصیب انسان کوئی نہیں۔ اللہ فرماتے نے صرف محبت ہی نہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تواڈے گناہاں نوں بھی معاف کر دواں گا، کیونکہ اللہ رب العالمین بخشن والے مہربان۔ حضرات کسی بندے نو پرکھنا ہوئے، کسی بندے نو دیکھنا ہوئے، وہ بندہ کس حیثیت دا مالک ہے، کس کیٹاگری دا او دی پسند ویکھی جاندی ہے، او دی پسند کیویں دی۔ اگر او دی پسند اچھی ہوئے تے لوگ او دے نال محبت کر دے نے، یہ بندہ بڑا اچھا ہے، یہ دی پسند بہت اچھی۔ تے دنیا دا رواج روٹین ہے، اگر بندے دی پسند ٹھیک نہ ہوئے تے لوگ انہوں پسند کر دے نہیں پسند کر دے۔ اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام نو پوری کائنات تو افضل اور اعلیٰ بنایا، جویں نبی پاک علیہ السلام مقام و مرتبے دے اعتبار نال پوری کائنات تو افضل اور اعلیٰ نے، ایویں نبی پاک علیہ السلام دی پسند بھی ساری کائنات نالو افضل اور اعلیٰ۔ جویں اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو ساری کائنات نالو خوبصورت بنائے، ایویں اللہ رب العالمین نے میرے پیغمبر دی پسند بھی بڑی خوبصورت بنائی۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں نبی پاک علیہ السلام دی پسند دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے اور کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مسلمان مومن بندہ اوہی ہے جڑا نبی پاک دی پسند نو اپنی پسند سمجھدا ہے، کیونکہ اللہ تعالیٰ نے ایک ضابطہ بیان کیتا ہے، قرآن پاک دے اندر ایک قانون بیان کیتا ہے
النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا ساڈا نبی مومنہ نو جام تو زیادہ عزیز نے، اور نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما نے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جدوں اسی جان تو زیادہ عزیز سمجھنے ہاں، پھر نبی پاک دی ایک ایک پسند دا سانو خیال رکھنا چاہیے۔ ساڈی زندگی دے اندر بھی اوہ چیزاں پسندیدہ ہونیاں چاہیے نے جڑیاں نبی پاک نو پسند سن، تے انہاں چیزاں نو نا پسند کرنا چاہیے جنہاں نو نبی پاک نا پسند کر دے سن۔ لو سنیا جی اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا محبوب جی کہہ دیجئے اگر تسی چاندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے پھر تانوں کرنا کی پینے، میرے پیغمبر دی تابعداری کرنی پینی ہے، نبی پاک نے صلوات و سلام دی فرما برداری کرنی پینی ہے، میرے پیغمبر دی سنت نو اپنانا پینے، نبی پاک نے صلوات و سلام دے طریقے نو اختیار کرنا پینے، میرے پیغمبر دی پسند نو اپنی پسند بنانا پینے۔ کی پسند میرے پیغمبر نو سنیا انڈے صحیح بخاری دی روایت دے، میری تواڈی اماں شدیدہ تجیبات آخرہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے، رحمت کائنات نے صلوات و سلام دی پسند دا ذکر ہو رہی ہے۔ اج کسے نو کچھ پسند ہے، کسے نو کچھ پسند ہے، کوئی جناب برینڈ دے کپڑے پسند کر دے، کوئی برینڈ دیاں جتیاں پسند کر دے، کوئی برینڈ دیاں ٹوپیاں پسند کر دے، کوئی برینڈ دیاں گاڑیاں پسند کر دے، لیکن اپنے نبی دی پسند ویکھنا ماں جی عائشہ فرما دیاں نے قام من اللیل حتی تتفتر قدما، رحمت کائنات نے صلوات و سلام اس قدر رات دا قیام کریا کر دے، اس قدر رات اللہ رب العالمین دیاں عبادتاں کریا کر دے کہ رحمت کائنات نے صلوات و سلام دے کھڑے ہو کر کے قدمہ تے برما جاندہ، میرے پیغمبر دے قدم مبارک سج جاندے، میرے پیغمبر نے صلوات و سلام دی زوجہ محترمہ کر دیا نے۔ محبوب جی کیوں انج کر دیو؟ حالانکہ قد غفر اللہ لک ما تقدم من ذنبک وما تاخر، محبوب جی اللہ نے تواڈی ذات گناہاں تو پاک بنائی، تواڈی ذات گناہاں تو معصوم بنائی، اس دے باوجود بھی ساری رات جاگ دے رہندے ہو۔ تے نبی پاک بولے آپ نے اپنی پسند دا ذکر فرمایا، آپ فرما دینے عائشہ افلا احب ان اکون عبدا شکورا، فرمایا عائشہ میں پسند کرنا ماں کہ میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں، میرے پیغمبر دی پسند ہے کہ میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں۔ حالہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ، نبی پاک دی سیرت مبارکہ دا مطالعہ کیتا جائے، اللہ دی قسم میرے پیغمبر دے گھر دے اندر ماں جی عائشہ بیان کر دیاں نے پورا مہینہ چولہیاں دے اندر اگ نہیں سی بڑھیا کر دی۔ اللہ اکبر، اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے گھراں دے اندر ایک کھجور تو علاوہ کھان نو کچھ نہیں سی ہویا کردا، لیکن نبی پاک دی پسند ویکھنا، اس دے باوجود کیڑا دکھ ہے جڑا نبی پاک نے نہیں ویکھیا، کیڑی تکلیف ہے جڑی نبی پاک تے نہیں آئی، کیڑا صدمہ ہے جڑا نبی پاک نے نہیں برداشت کیتا، لیکن میرے محبوب دی پسند ویکھنا۔ آپ فرماندے نے افلا
احب ان اکونا عبدن شکورا۔ اور میرے بھائی تیرے تے بیماری آ جائے تو رب دیاں نہ شکریاں کر لگ جانے، کاروبار دا تھوڑا مندہ ٹھنڈا آ جائے تو رب دیاں نہ شکریاں کر لگ جانے، حالات تھوڑے تنگ ہو جان تو رب دیاں نہ شکریاں کر لگ جانے۔ میری ماں بہن گھر کے اندر ہمیشہ سدا دن کو جے نہیں رہندے، کتے خامن دا ہاتھ تنگ ہو جائے تو اپنے خامن دی بھی نہ شکری کرنی، اپنے رب دی بھی نہ شکری کرنی ہے۔ ایک نبی پاک علیہ السلام دی پسند ویکھنا، نبی پاک علیہ السلام او ہستی میں پڑھے حدیث پاک دے اندر میرے پیغمبر نے بھوک دی وجہ کر کے ایک نہیں دو پتھر پیڑ تے بننے، پھر بھی آپ فرماندے نے افلا احب ان اکونا عبدن شکورا، پیڑ تے پتھر بن کے نبی پاک فرماندے نے میں پسند کرنا وا میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں۔ میرے پیغمبر دیاں بیٹیاں نو دکھ دیتے گئے، آپ فرماندے نے افلا احب ان اکونا عبدن شکورا، آپ فرماندے نے میں پسند کرنا میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں۔ رب نے میرے پیغمبر نو 3 بیٹے دیتے، چھوٹی عمر دے اندر واپس بلا لے، آپ پھر بھی فرماندے نے افلا احب ان اکونا عبدن شکورا، میں پسند کرنا میں اللہ دا شکر گزار بندہ بن جاں۔ میرے پیغمبر مکے دے بازاراں دے اندر لوگاں نو لا الہ الا اللہ دی دعوت دے رہے نے، لوگ نبی پاک نو پتھر مار رہے نے، نبی پاک پھر بھی فرماندے نے افلا احب ان اکونا عبدن شکورا۔ میرے پیغمبر دے بلال نو جل دے انگاریاں تے لٹایا جا رہی ہیں، آپ پھر بھی فرما رہے نے افلا احب ان اکونا عبدن شکورا۔ میرے پیغمبر دی سمیہ دے 2 ٹکڑے کیتے جا رہے نے، آپ فرما رہے نے افلا احب ان اکونا عبدن شکورا۔ نبی پاک نے ہر دکھ سہ کے ہر تکلیف سہ کے امت نو پیغام دیتے رب دا شکر گزار بننا ہے، رب دا نہ شکرہ بننا نہیں بننا۔ اللہ اکبر، اللہ غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے اپنی پسند کا اظہار کیتا، افلا اکونو افلا احب ان اکون عبدن شکورا۔ نبی پاک فرماندے نے میں پسند کرنا اللہ دا شکر گزار بندہ بننا، دی وجہ کیا گئے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلی فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ اللہ فرماندے نے شانہ اساں تینو پہچان دیتی ہے، اساں تینو پیدا کیتا، اساں تینو کناں دی سماعت تے اکھاں دی بشارت عطا کیتی، رستے دوویں دکھا دیتے نے، ایک شکر گزاری والا ایک ناشکری والا۔ ہن تو اختیار کرنا ہے کیڑا رستہ اختیار کرنا چاہنے، اگر تے میرے شکر گزار بندیاں میں جو شامل ہو جائیں گا، فرمایا اللہ ان شکرتم لازیدنکم والا ان کفرتم ان عذابی لشدید۔ فرمایا میرے بندے آؤ میری نعمتاں کھا کے میرا شکریہ ادا کریں گا، میں اور تانوں عطا کراں گا، نہ شکریہ کریں گا تے میری پکڑ بڑی سخت ہے۔ آجا نبی پاک دی پسند نو اختیار کر لے، لمبیاں چوڑیاں مثالاں نہیں، میں ایک کتاب دے اندر پڑھے ایک ملک دا یونان
دے رہن والا ایک بہت امیر ترین بندہ اللہ تعالی نے دولتاں بڑیاں عطا کیتیاں مال و دولت بڑی ہے لیکن اللہ دا کرنا اللہ تعالی نے اپنی ایک نعمت واپس لے لیے ایک نعمت جسم دے اندروں ایک نعمت واپس کیڑی نعمت اے جڑے بندے دے آٹو ویپر لگے نے نا اکھاں دے اللہ اکبر جنہاں دی شانو قدر کوئی نہیں اللہ اکبر اے بندہ جناب موٹر وے تے سفر کردا ہوئے تے گاڑی دی سکرین خراب ہو جائے تے تسی اوتھے موٹر وے تے بریک لاندے ہو اونوں 20 30 40 50 روپیہ دے کے اپنی گاڑی دی سکرین صاف کراندے ہو کنی دیر ہوگی تہاڈی اے جڑیاں اکھاں دی سکرین دے رب نے آٹو ویپر لائے نے اللہ دی قسم کدی رب نے میل نہیں آن دیتی اے دے اندر رب نے ایسیاں صفائیاں تے ایسا کیمیکل فٹ کیتا ہے کدی اے دے تے جناب دھندلا پن نہیں آیا اے دے اندر صفائیاں نے اوے انساناں اللہ دی قسم رب دیاں باقی نعمتاں تے ایک پاسے اے جڑیاں تیریاں اکھاں دے آٹو ویپر لائے نے نا رب نے اے ساری زندگی اے دا شکریہ ادا کردا رہے تے رب دا شکریہ ادا نہیں کر سکدا پر انسان نہ شکر آئے رب دیاں نعمتاں کھا کے رب دی زمین تے رہ کے رب دیاں بغاوتاں کر دے رب دیاں نافرمانیاں کر دے نبی پاک ایویں نہیں فرمایا کر دے سن افلا احب ان اکون عبدا شکورا ایک رب دی نعمت تے رب دا شکر گزار بندہ بن جا اس بندے دے نا آٹو ویپر خراب ہو گئے اللہ اکبر اللہ اے جناب اے دے ملازم کی کر دے جدوں دن ہوندا اے دیاں اکھاں تے ٹیپ لگا دیندے اے پلکاں چک دیندے اکھاں سارا دن کھلیاں رہندیاں جدوں رات ہوندی ٹیپ اتار دیتی جاندی اکھاں بند ہو جاندیاں کسے پوچھن والے پوچھیا حضرت جی ایک گل دسو اے جڑی تواڈے کول اللہ تعالی نے نعمت واپس لے لیے اے دے بدلے دے اندر تواڈی اے سلسلہ تواڈی اکھاں ٹھیک ہو جان کی دینا چاہندے ہو کہندا میرے کول میری جتنی دولت ہے میرے کولوں ساری کوئی لے لوے بس میرے آٹو ویپر ٹھیک ہو جان میریاں اکھاں ٹھیک ہو جان اے جڑیاں میں اکھاں چپکنا وا اللہ اکبر اللہ دی قسم اللہ دا بڑا بڑا انعام ہے اور میرے ویر میرے برادر میرے محترم اللہ دا شکر گزار بندہ بن جا ساڈے نبی نے اپنی پسند سانو دتی ہے اسی کی کرنا ہے رب دا شکر گزار بندہ بننا کی کرنا ہے رب دا کی کرنا ہے تے شکر گزاری سب تو وڈی شکر گزاری ہے وے کہ جدوں مسجد نو آواز آئے حیا علی الصلاۃ تے مسجد اندر آ کے نماز پڑھنی کی کرنا ہے نماز پڑھنی اللہ دے سامنے سر جھکن آواز ٹھیک کرو ایکو کٹاؤ تے ماسٹر تھوڑا جا کھولو بیس بند کر دے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے اپنی پسند دس دیتی ہن مرضی ہے تیری میرے پیغمبر دی پسند اپنا لے پاویں نبی پاک دی پسند نو چھڑ دے میرے پیغمبر دی پسند اپنائیں گا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا جڑا بندہ اللہ تے رسول دی فرما برداری کر دے اللہ رب العالمین نو بڑیاں وڈیاں کامیابیاں عطا کرے گا پہلی پسند میرے پیغمبر دی اللہ دا شکر گزار بندہ بن جاؤ دوسری پسند صحیح بخاری دی روایت ہے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام ایک دن تشریف لے کر کے آئے آپ فرما دینے اقرا علی القرآن عبداللہ میں نو قرآن پڑھ کے سنانا نبی پاک نے صلوات و سلام دے صحابی کہندے نے محبوب جی میں قرآن پڑھا حالاں قرآن پاک تواڈے تے نازل ہوئے میرے پیغمبر فرما دینے عبداللہ میں پسند کرنا وا قرآن پاک ہور کوئی پڑھے تے محمد سامنے بیٹھ کے سنے
میرے پیغمبر دی پسند اللہ دے قرآن دی تلاوت دے اللہ دی قسم میں بخاری پاک دے اندر پڑھے جبریل امین میرے پیغمبر دے وحی لے کر کے آندے تے وحی دے اندر کچھ تاخیر ہو جاندی میرے پیغمبر فرماندے نے جبریل وحی لے کے جلدی آ جایا کر قرآن لے کے جلدی آ جایا کر میں اداس ہو جانا وا نبی پاک نے صلوات و سلام قرآن پاک دی تلاوت پسند کر دینے تے جبریل کہندے نے محبوب جی وما نتنزل الا بامر ربک سونیو سی اپنی مرضی نال نہیں آندے تواڈے رب دے حکم نال آسماناں تو آنے آ میرے پیغمبر صلوات و سلام دیاں قرآن پاک نال محبتاں میرے پیغمبر دی پسند اللہ دے قرآن دیاں تلاوتاں ماڈی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن نبی پاک نے صلوات و سلام نے مینوں بھیجے عائشہ لے کے آنا میرے واسطے پانی اماں جی فرماندیاں نے رات دا وقت میں اٹھیاں تے این کر کے مسجد نبوی وچوں قرآن پاک دی تلاوت دیاں آواز آ رہیاں نے میرے کنا دے اندر قرآن پاک دی تلاوت دی آواز پینا میں کھڑی ہو گئیاں تے قرآن پاک دی تلاوت سن رہیاں کچھ دیر گزری نہ نبی پاک نے صلوات و سلام اٹھے آپ فرماتے نے عائشہ میں تے تینوں پانی لین واسطے بھیجیا محبوب جی سنو تے صحیح مسجد نبوی دے اندر تہاڈا قاری قرآن دیاں کنیاں سونیاں تلاوتاں کر رہی ہیں میرے پیغمبر قرآن پاک سن رہے نے تے رحمت کائنات نے صلوات و سلام دے چہرے تے مسکراہٹ آئی میرے پیغمبر نے لب کھولے رحمت کائنات نے موتی رولے نبی پاک فرماندے نے اللہ تیرا لاکھ شکر ہے محمد دی امت دے اندر ایڈا سونا قرآن پڑھن والے قاری پیدا کر دیتے نے اللہ اکبر نبی پاک دی پسند اللہ دے قرآن دیاں تلاوتاں مسلمانہ اپنی پسند قرآن پاک دی تلاوت بنا لے آج تینوں سکون نہیں ملدا جنی دیر تک گانے نہیں سن لیندا تینوں سکون نہیں ملدا جنی دیر تک جگتا نہیں سن لیندا تینوں سکون نہیں ملدا جنی دیر تک فلم دے ڈائیلاگ نہیں سن لیندا اوے تینوں سکون نہیں ملدا جنی دیر تک ٹک ٹاک تے بےہودگی نہیں ویکھ لیندا اگر نبی پاک دی پسند اختیار کریں گا تیری زندگی دے اندر برکت آن گیاں قرآن سنیا کر قرآن دا شوق پیدا کر سنیا کر قرآن سینہ ٹھنڈا کریا کر اعوذ باللہ من الشیطان الرجیم اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا صدقے جاواں کیوں بھی قرآن سن کے سینہ ٹھنڈا آیا کہ نہیں ایمان تازہ ہویا کہ نہیں میں کہنا نا میں قرآن پڑھے تہاڈا سینہ ٹھڑیا تسی آپ پڑھو تے کنی ٹھنڈ پاوے
اور میں قرآن پڑھیا تھی سنیا تواڈے سینے میں ٹھنڈ پئی ایمان دادا ہے تے جدوں بندہ آپ قرآن پڑھے تے بندے نو کنا سکون ملدا ہے اسی بڑا کچھ پڑھ لیا بڑا کچھ سن لیا لیکن قرآن پاک نال محبت نہیں کیتی قرآن پاک نال پیار نہیں کیتا اج ساڈے نال برکتاں رس گئیاں اج ساڈے نال رحمتاں رس گئیاں اج ساڈے گھراں دے اندر نحوست نے ڈیرے لگا لے او دی وجہ ہے ساڈے گھراں دے اندر تلاوت دا شوق مک گیا تلاوت دا شوق مک گیا واہ صدقے جاواں محبوب علیہ الصلوۃ والسلام جنہ دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا نبی پاک فرماندے عبداللہ میں پسند کرنا وا قرآن پاک کوئی اور پڑھے تے میں سنا اللہ اکبر اللہ تے نبی پاک دے صحابی عبداللہ بن مسعود نبی پاک نے فرمایا جنہیں قرآن سننا ہے تے میرے عبداللہ کو سنیا کرے اللہ اکبر اللہ آئیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے میں اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیتی پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا صدقے جاواں مسجد نبی نبی پاک سامنے میرے پیغمبر دے صحابی دی زبان تے اللہ دا قرآن آئے آئے میں قربان جاواں کیا منظر ہوئے گا میرے پیغمبر دے عبداللہ قرآن پڑھ دے ہونگے میرے پیغمبر سماعت کر دے ہونگے تورات زبور انجیل ویے تورات زبور انجیل ویے پر وکھیرا شان قرآن دائے چایا سمارا پہنے کے فاز تندہ چایا سمارا پہنے کے فاز تندہ اے فیصلہ ربی رحمان دائے تورات زبور انجیل ویے ایک غرفت نے کی دا ملتی نال عزت بھی بے بقا ملدی ایک غرفت نے کی دا ملدی نال عزت بھی بے بقا ملدی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نال نسخہ اطمینان دائے تورات زبور انجیل ویے تے جڑے سینو سینے لاگنے سو رب دی جگ تے چھا گئے نے میں ایتھے کھڑا تسی اوتھے بیٹھے ہو میرا کمال نہیں اللہ دے قرآن دا کمال ہے جڑے سینو سین لاگنے سو رب دی جگ تے چھا گنے ہویا شان بلند انہاں لوکاں دا ہویا شان بلند انہاں لوکاں دا ہویا شان بلند انہاں لوکاں دا اچا مرتبہ پڑھن پڑھان دائے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی تلاوتاں کر دے جا رہے نے اللہ دی قسم قرآن دی تلاوت سنیا کر تیرے دل تے جمعیا کھویا سانگ اتر جائے گا تیرے دل دی میل اتر جائے گی میرے پیغمبر صلاۃ و سلام قرآن پاک
دی تلاوت سن دے جا رہے نے، صحابی تلاوت کر دے جا رہے نے، فرماندے نے جو پڑھ دیاں پیسا آیا مبارکہ تے پہنچیا نا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ نبی پاک فرماندے نے عبداللہ پاس کر جاؤ، ہن میرے کو قرآن سنیا نہیں جاندا، فرماندے نے میں نظراں اٹھائیاں، نبی پاک دا رخ انور ویکھیا، میرے پیغمبر نے رو رو کر کے اپنی داڑھی آنسواں نال تر کر لیے، کیونکہ اس آیت دے اندر قیامت دا ذکر آ گیا، میرے پیغمبر نو بطور گواہ قیامت والے دن پیش کیتا جائے گا۔ ہن ایتھے ایک گل سمجھنا، بندے دا تعلق ہوئے قرآن پاک نال، بندے دا شوق ہوئے قرآن پاک دی تلاوت سنن دا، پھر بندے نو ترجمے دا پتہ ہوئے قرآن سانو کہندا کی ہے، قرآن ساڈے نال گلاں کی کردا ہے۔ اللہ دی قسم جڑی آیت بندہ سندا جاندے، بندہ اپنے عمال تے غور کر دے، اپنی زندگی تے غور کر دے، میں کی کرنا، قرآن کی کہہ رہی ہے، بندے دی زندگی دے اندر انقلاب بند ہے، آج تیار کر کے جانے انشاءاللہ رب دا شکر گزار بندہ بننے، کیونکہ نبی پاک دی پسند ہے، تلاوت سننی ہے، کیونکہ نبی پاک دی تلاوت سننا نبی پاک دی پسند ہے۔ پھر میں شروع دے اندر کیا ہے جویں نبی پاک مقام دے اعتبار نال اچھے، ایویں میرے پیغمبر دی پسند بھی، میرے پیغمبر دی پسند بھی آج تیار کرنا ہے، انشاءاللہ گھر جانا نا تے اپنے بیٹے نو کہنا پتر میں تیرے کولے پاویں تو مینوں ایک آیت قرآن پاک دی سنا، روزانہ قرآن پاک ضرور سنانا ہے۔ میری ماں بہن آئیے اپنی بیٹی نو کہنا بیٹا میں قرآن پاک سننا ہے تیرے کڑوں، کدی بیٹی ماں نو کہے اماں جی تسی قرآن سناؤ میں سنا، کدی ماں بیٹی نو کہے بیٹا قرآن پڑھو میں سننا ہے۔ اللہ دی قسم جدوں گھر دا ماحول اندا ہوئے، بیٹا باپ کو قرآن سن رہے ہے، باپ بیٹے کو سن رہے ہے، ماں تھی کو سن رہی ہے، تھی ماں کو سن رہی ہے، خامد بیوی کو سن رہے ہے تے بیوی یہ تے نہیں ہو سکتا، یہ ہو نہیں سکتا، کیونکہ بیوی بندے نو گلاں ہی سنا سکتی تے بندہ اپنی بڈھی نو چڑکا ہی مار سکتا ہے، باقی انج دا ماحول اللہ قلیل کتوں لبدا ہے۔ اللہ ساڈا ماحول انج دا بنا دے، بیوی قرآن پڑھے تے بندہ سنے، بندہ قرآن پڑھے تے بڈھی سنے۔ اللہ اکبر، اللہ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے میرے پیغمبر دی پسند اختیار کیجئے، میرے پیغمبر صلوات و سلام دی گور پسند دا ذکر کراں۔ میرے پیغمبر صلوات و سلام نو 16-17 مہینے ہو گئے بیت المقدس نے وال منہ کر کے نماز پڑھ دیاں۔ ایک دن نبی پاک نے صلوات و سلام بار بار آسمان ول ویندے نے تے نبی پاک گل کوئی نہیں کر دے، بس دل دیاں خواہشاں نے اللہ ساڈا قبلہ بیت اللہ بن جائے۔ میرے پیغمبر صلوات و سلام دا دل کر دے اللہ ساڈا قبلہ بیت اللہ بن جائے۔ 16-17 مہینے گزر گئے نے بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دیاں۔ حضرات تو جو کرنا میں اکثر کہندا ہونا اسی جانے آؤ 20 دناں واسطے 30 دناں واسطے 40 دناں واسطے اوتھے جانے آؤ تے مڑ کے آنے آؤ بے قرار ہو جانے آؤ تے نبی پاک نے صلوات و سلام دی بیت اللہ نال اتنی محبت میرے پیغمبر نے تے 50-52 سال بیت اللہ نو ویندیاں گزارے نے۔ اللہ مینوں تانوں بار بار اپنے گھر بیت اللہ دی حاضریاں نصیب فرمائے۔ دعا کر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ اللہ جنہیں آ کے بیٹھے نے بچے جوان بزرگ ماواں بہناں مالکا سارے نو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما۔ دعا کر سال گئے میری کہ میں مولا
دے گھر جاواں دعا کر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں دل دیے تمنائیں میں اس نو پورا کر آواں کراں میں طواف پج پج کے پیواں زمزم میں رج گج کے کراں میں طواف پج پج کے پیواں زمزم میں رج رج کے دل دیے تمنائیں میں اس نو پورا کر آواں دعا کر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں صفا مروہ پہ دوڑا میں مانجی گاجراں گو صفا مروہ پہ دوڑا میں مانجی گاجراں گو نغایت بے قراری نل ادھر جاواں ادھر جاواں دعا کر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں دعا کر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے ساڑے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے بھر بھر کے پلاسا کی بھر بھر کے پلاسا کی میں پی پی کے تے ٹھر جاواں بھر بھر کے پلاسا کی میں پی پی کے تے ٹھر جاواں دعا کر سال ہے میری کہ میں مولا تے گھر جاواں میرے پیغمبر دا دل کردہ بیت اللہ قبلہ بن جائے آسمان والے رب نے رحمت دے کائنات دا بار بار آسمان والے چہرہ اٹھنا میرے پیغمبر دا رب نو ایڈا چنگا لگیا رب دی میرے پیغمبر دی پسند رب نو ایڈی چنگی لگی اللہ فرماؤ دینے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجہک شطر المسجد الحرام فرمایا سونیوں جو توانو پسند ہے اور سانو پسند جو توانو پسند ہے اور سانو پسند ہے اللہ اوہ کدی کتھے جانا ہے کدی کتھے جانا ہے میرے پیغمبر دی پسند دا خیال رکھیا ویسے بڑے نعرے نے نبی پاک نال بڑا پیار ہے نبی پاک علیہ السلام نال بڑی محبت صدقے جاواں واری جاواں ہیں قربان جاواں حرمت رسول پر جان بھی قربان ہے غلامی رسول میں موت بھی قبول ہے سرکار دی آمد مرحبا تے جدو نبی پاک دی پسندی واری آندی کدی لاہور ٹر جاندا ہے کدی پاک پتن ٹر جاندا ہے کدی شکی سرور ٹر جاندا ہے اوے میرے پیغمبر دی پسند بیت اللہ جانا ہوئے تے مکے جایا کر اور جانا ہوئے تے مکے جایا کر نبی پاک دی پسند بیت اللہ ہے اللہ کو اکبر اگلی گل بڑی کمال دیجئے جنہ نبی پاک دی پسند دی قدر کی تھی اللہ غالباً عصر دی نماز دا ٹائم سی ایڈیدوں آیت نادل ہوئی نا نبی پاک نے السلام نے صحابہ نو عصر دی نماز پڑھائی بیت اللہ والمو کر کے ایک صحابی گئے نے ایک بستی دندر مدینے دے قریب جتھے مسجد قبلہ تینے رحمت کائنات دے یار جناب بیت المقدس والی منہ کر کے نماز پڑھ رہے تے ہے رکوع دی حالت دے اندر میرے پیغمبر دا یار کہندے
اوے نبی دیو صحابیو نبی پاک دیو یارو میں نبی پاک نو ویک کے آیا میرے پیغمبر نے بیت اللہ والمو کر کے نماز پڑھائی ہے اللہ دی قسم حدیث پاک دے دران دے میرے پیغمبر دے صحابہ رکوع دی حالت دے اندر نے اوہیں اپنا قبلہ اونا بیت المقدس تو بیت اللہ بنا لے آئے تے میں نو تو انہوں دسے ہیں جو نبی پاک نو پسند ہے وہ صحابہ نو پسند ہے جو نبی پاک نو پسند ہے وہ صحابہ نو پسند ہے اللہ اللہ میں قربان جائے میں نہیں آج میں جگہ جگہ تے صحابہ دی عظمت دے نعرے لاندہ پھرداؤ کیونکہ میرے پیغمبر دی پسند صحابہ دی پسند جو نبی پاک نو پسند ہو صحابہ نو پسند رتبہ صدیق دا بیان کرانگے عمر دی نوکری سرعام کرانگے رتبہ صدیق دا بیان کرانگے عمر دی نوکری ہر آن کرانگے جملہ بڑا وڈا جے انشاءاللہ مکمل ہونا تو ہی تڑپ جانے رتبہ صدیق دا بیان کرانگے عمر دی نوکری ہر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے رتبہ صدیق دا بیان کرانگے عمر دی نوکری گران کرانگے اور جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلییں کوئی اعلان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے رتبے صحابہ دے بیان کرانگے اور کلمہ قرآن جنے ساڑھے تائی پچا گئے عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے کلمہ قرآن صحابہ کلمہ قرآن جنے ساڑھے تائی پچا گئے مکے وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے کلمہ قرآن جنے ساڑھے تائی پچا گئے مدینے وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے صحابہ اتوں جند قربان کرانگے صحابہ دسیا جو نبی پاک دی پسند ہو ساڑی پسند تین باتاں لو چوتھی بات دا ذکر کراؤں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کی خیال ہے تین گلہ یاد رہنگی انشاءاللہ پہلے نمبر دے اللہ دا شکر گزار بندہ بڑھنا ہے کیونکہ میرے پیغمبر دی دوسرے نمبر دے اللہ دا قرآن سننا ہے کیونکہ نبی پاک دی تے تیسرے نمبر دے اللہ توفیق دے تے کتھے جانا ہے بیت اللہ جانا ہے کیونکہ نبی پاک دی پسند ہے اللہ دی قسمیں ویسے بندہ عمرہ کرنے واسطے جاندہ ہے حاج کرنے واسطے جاندہ ہے او دا تے ثواب ملنا ہی ملنا ہے نا جڑا نبی پاک دی پسند سمجھ کے جاندہ ہے ڈبل ثواب ہوندہ ہے اللہ اکبر غور کرنا چوتھی پسند رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے نبی پاک نے صلاۃ و سلام ہجرت کر کے مکہ المکرمہ تو مدینہ منورہ تشریف لے کر کے آئے سیدنا حضرت ابو بکر سیدنا حضرت بلال رضی اللہ عنہ اداس ہو گئے مکہ المکرمہ تو بلال نو بھی بخار ہو گیا تے ابو بکر نو بھی بخار ہو گیا اللہ دی قسم حدیث پاک دے اندر دے حضرت بلال مکے دی جدائی دے اندر شیر پڑھ دے پہنے مکہ مکہی ہے مکہ
مکہ مکہ ہی ہے جدو بندہ اتھا نکلتا نا بندہ بے قرار ہو جاندہ ہے پریشان ہو جاندہ ہے میں بڑے بڑے لوگانو جدو بیت اللہ تو نکلتے ہیں ویکھیا ٹائیاں مار کے روندے نے اللہ سونیا پتہ نہیں دوبارہ نصیبہ میں چانا ہونا ہے کہ نہیں اللہ بار بار ویم دے نے اکھاں میں آنسو نکل دے ثابت تو مشکل سفر عبادت دا حاجت عمرے والا لیکن بندہ اتنا مشکل سفر کرن دے بعد پھر دل کردہ بندہ جائے کئی آجیاں نو ویکھے ہے عمرہ کرن والے نو ویکھے ہے جدوں اتھے جاندے نے نا جنہیں ایجنٹ نے نا واسطے بد دعاواں کر دینے دعا کرو اے چنگی چنگی نوکری کرن دی توفیق عطا فرمائے ڈیلنگ چنگی کرن دی تو حج عمرے دا کم سونا صاف ستھرا کرنا چاہیے بد دعاواں اتھے دیندے نے جدوں ایتھے آ جاندے نے کہندے در جی جو بھی سی لیکن دل کردہ پھر چلے جائیے پاویں ہوٹل چنگے نہیں لبے پاویں رہ چنگی نہیں لبی پاویں رستے وچ بڑے تنگ ہویاں لیکن دل کردہ پھر چلے جائیے حضرت بلال نے تے ساری زندگی مکے دے اندر گزاری سی صدیق اکبر نے تے ساری زندگی مکے دے اندر گزاری سی اداس ہو گئے نبی پاک نے صلوات و سلام دے بلال بیمار نے سیدنا ابو بکر بیمار نے میرے پیغمبر نو پتہ چلے آنا رحمت کائنات علیہ صلوات و سلام نے ہاتھ اٹھائے چوتھی پسند میرے پیغمبر دی چوتھی پسند آپ فرماتے نے اللہم حبب الینا المدینہ کا حبی مکہ اللہ سونیا ساڑھے دلان دے اندر انج مدینے دی محبت پیدا کر دیں جویں ساڑھے دلان دے اندر مکے دی محبت ہے اللہ انج محبت پیدا کر دے جویں ساڑھے دلان دے اندر مکے دی محبت ہے بلکہ حدیث دے اگلے الفاظ نبی پاک فرماتے نے اللہ سونیا مکے نالوں بھی زیادہ ساڑھے دل دے اندر مدینے دی محبت پیدا کر دے اللہ دی قسمیں پھر ہویا بھی انج حضرت انس بیان کر دینے میرے پیغمبر مدینے تو باہر جاندے نا جدوں واپس آندے نبی پاک دیاں نظران او قد پہاڑ تے پیندیاں میرے پیغمبر اپنی سواری نو تیز کر دیندے میرے پیغمبر صلوات و سلام اپنی سواری نو دوڑا لیندے نبی پاک نو مدینے دے در و دیوار نظر آندے آپ اپنی سواری تیز کر لیندے اللہ اکبر اللہ نبی پاک نے صلوات و سلام مدینہ میرے پیغمبر دی پسند کیوں نہ پسند ہوندی رب اکبر دی قسمیں مدینے دے پہاڑا نبی پاک نال پیار کیتا ہے مدینے دے پتھران نبی پاک نال پیار کیتا ہے پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لی خدائے پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لی الہائے پڑھیا درود تے بلاوان ٹلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جگان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے روزے وچ ویکھوں کیڑا کیڑا نالے پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے روزے وچ ویکھوں کیڑا کیڑا نالے
صدیق تے فاروق ویکھو کیویں تھاواں ملیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جگان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں نبی پاک دی پسند مدینہ اللہ مدینے دی موت نصیب فرمائے آپ فرماندے نے جڑا بندہ استطاعت رکھ دے نا وہ مدینے دے اندر فوت ہو جائے میں محمد قیامت والے دنوں دے حق دے اندر سفارش کر چھڑا اتنا پسند ہے میرے پیغمبر نو مدینہ پاک وعلامہ احسان علی ظہیر اللہ تیری قبر دے کوڑا رحمتاں دا نزول فرمائے اللہ قبر نو جنت دا باغ بڑھائے نصیبان دی گل ہے نا محبت دی گل ہے دل دے اندر احترام ہوئے دل دے اندر پیار ہوئے میں نا پچھلے سال جدوں حج تے گیا تے میں نو ایک عالم دین ملے تے وہ کہندے جی میں نو کافی عرصہ ہو گیا میں مدینے وچوں باہر نہیں جاندا میں کہا جی کی گل ہے ایتھے ڈیرے لائے نے پہ کہندا جی میں نو ڈر لگدا ہے کہ مدینے چوں باہر نکلا موت نہ آ جائے تے میرا دل کردا ہے میں نو موت آئے تے مدینے وچ آئے میں نو موت آئے تے مدینے وچ آئے کیونکہ نبی پاک نے فرمائے اگر بندہ فوت ہو جاندا ہے مدینے دے اندر دفن ہو جاندا ہے مدینے دے اندر میں محمد قیامت والے دنوں دے حق دے اندر ضرور سفارش کراں گا اللہ حضرت علامہ احسان علی ظہیر شہید ویکھو بمب دھماکہ لاہور اور علاج ریاض شہر دے اندر جنازہ مسجد نبوی دے اندر قبر بقیع دے قبرستان دے اندر اللہ اکبر اللہ رات نبی پاک دی پسندیاں اور بھی بڑیاں گلاں کرنے والیاں سن لو میں آخری حدیث سناواں تے بات پھر ختم کریے ٹائم ہو گیا ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے صحابی سیدنا حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے حضرت انس فرماتے نے سنن نسائی دی روایت میرے پیغمبر نے فرمایا میں نو 3 چیزاں پسند نے انہاں درو آپ فرماتے نے میں عورت دی عزت کرنا پسند کرنا ہوں دوسرے نمبر تے نبی پاک فرماتے نے میں نو خوشبو پسند ہے میرے پیغمبر نو کی پسند ہے کی پسند ہے نبی پاک نو کی پسند ہے اچھا سانو موبائل پسند ہے ساڈی جیب وچ رہندا ہے ایندی ہے نا کوئی بندہ موبائل تو خالی ہے پسند جو ہے نا موبائل تو بغیر گزارا تے ساڈی جیب وچ اچھا مینوں ہاتھ کھڑا کر کے دسو کہ دی جیب وچ خوشبو ہے اندازہ لگا لو کہ ساڑی کنی کو محبت ہے نبی پاک نہ اسی نبی پاک دی پسندہ کتنا کو خیال رکھیا میں ویسے اپنی گڈی وچ رکھی میرے کوڑ ہوندی 24 گھنٹے الحمدللہ خوشبو نبی پاک دی او بولو خوشبو نبی پاک دی پسند ہے تے بدبو نبی پاک نو میرے پیغمبر نو بدبو پسند ہے اس واسطے آپ نے فرمایا کچا پیاز کھا کے مسیتے آنا نہیں آنا لسن کھا کے مسیتے آنا میرے پیغمبر نو بدبو نہیں میرے پیغمبر نو بدبو نہیں پسند آپ نو خوشبو پسند ہے تے ہن بڑا بندہ سگریٹ پیندا نبی پاک دی پسندہ خیال رکھدا ہے جڑا بندہ حقہ پیندا نبی پاک دی پسندہ خیال رکھدا ہے نبی پاک دا امتی تے سگریٹ دے کش تے کش لائی جاندا ہے حقے تے کش لگائی جاندا ہے کہندا میں وہابی ہاں میں دیوبندیاں میں بریلویاں میں نبی پاک دا سب تو وڈا محب ہاں میں نبی پاک نال پیار کرنے والا اے میرے پیغمبر نو خوشبو پسند تے اتنی پسند صدقے جاواں صحیح مسلم دی روایت ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ عنہا کو دی حدیث میرے پیغمبر نے صلاۃ بڑیاں لمبیاں چوڑیاں باتاں نے لیکن حضرات آئیے میں نبی پاک دی خوشبو دے حوالے نال گل سناواں حضرت انس فرماندے نے میرے پیغمبر اکثر اوقات دوپہر دے وقت حضرت ام سلیم دے گھر دے اندر آ کے لیٹ جاندے ایک دن دوپہر دا وقت دے آپ آرام
کر رہے نے نبی پاک نے صلوات و سلام دی پیشانی تے پسینہ آیا اما ام سلیم نے میرے پیغمبر دا پسینہ کٹھا کرنا شروع کر دیتا آپ بیدار ہوئے آپ فرما دن ام سلیم کی پہ کرنی ہے محبوب جی تواڈا پسینہ کٹھا کر رہی ہوں کی کریں گی اینو خوشبو دے اندر ملاواں گی سونیو جدوں تواڈا پسینہ خوشبو دے اندر مل جائے گا کائنات دیاں خوشبوواں مل کے اس پسینے دا مقابلہ نہیں کر سکدیاں میرے پیغمبر دی ذات ساری دی ساری خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو میرے محبوب دا سینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو اس دے مقدرہ تو صدقے میں جان بن گئی میرے محبوب دی جو ماں آقا دی بیگن گشیمہ خوشبو آقا دی امہ غلیمہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو بڑا پیار والا جملہ اجڑے زمانے نو رنگ لگ گئے ہو گئے سمیرے تے خندیرے وگ گئے آپ دا دنیا تے آنا خوشبو آئے جڑے مگینے او مگینہ خوشبو آئے جڑے مگینے او مگینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو نبی پاک فرماتے نے خوشبو میں نو پسند ہے تے تیسرے نمبر تے آخری گل جو جمعہ موقع چلا رحمت کائنات فرماتے نے وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ نبی پاک فرماتے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے نماز میری اکھاں دی نماز نبی پاک دی اکھاں دی انج کہہ لو نبی پاک نو جنیاں بھی چیزاں پسند نے سب تو زیادہ پسند نبی پاک نو کی ہے نبی پاک نو پسند ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ نبی پاک دی پسند دا خیال رکھدا ہے یہ نماز پتہ کیڑی نبی پاک دی پسند ہے رب نے نبی پاک نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کے نماز دا تحفہ دیتا ہے تے میرے پیغمبر نے اس تحفے دیاں بڑیاں قدراں کیتیاں نے گل مکائیے نبی پاک نے صلوات و سلام اس دنیا تو جا رہے نے رحمت کائنات نے صلوات و سلام دے زندگی دے آخری لمحات صحابی بیان کر دینے آپ مسجد دے اندر آئے مسجد نبی دے اندر آئے دو صحابیاں دے کندیاں تے نبی پاک نے ہاتھ رکھے نے تے نبی پاک دے پیران دے نشان مسجد نبی دے سین دے اندر بن دے آندے نے آپ نماز پڑھوا سے آئے تے میرے پیغمبر دے آخری کلمات دے اندروں اے بھی کلمات سن آپ فرما دے نے الصلاۃ وما ملکت ایمانکم اے میرے امتیوں نماز دا خیال کرے آڈے نماز دا خیال کرے آڈے رحمت کائنات فرما دے نے اپنے ماتحت لوگاں غلاماں نوکران دا خیال کرے آڈے اللہ دی قسمیں نبی پاک نو نماز اتنی پسند سی آپ بے قرار ہوندے آپ فرما دے قم یا بلال ارکھنا بیا الصلاۃ آپ فرما دے بلال اٹھ اذان پڑھ اقامت کہہ نماز پڑھیے دل نو سکون پہنچائی نبی پاک نو نماز اتنی پسند آپ پر بے قرار ہوندے تے کی پڑھ دے اسی پریشان ہونے ہیں تے فیس بک کھول لینے اسی پریشان ہونے ہیں تے فلم لا لینے ہیں اور نبی پاک دی پسند دا خیال کر آپ نے جو نبی پاک نو پسند سی سانو بھی چاہیے ہے نبی پاک دی پسند دا خیال کیتا دے جدو اسی نبی پاک دی پسند دا خیال کرانگے پھر کل قیامت دا دن ہوئے گا اللہ نبی پاک دی قیادت اندر جنت دا داخلہ نصیب کر دے گا اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین